چیئرمین FFC-CBA کے جناب نواب دل لشکری صاحب بھرپور تالیوں سے استقبال کیجیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہے مزدور کی یہ خواہش کہ جلد ہوں سانسیں پوری، ہے مزدور کی یہ خواہش کہ جلد ہوں سانسیں پوری، کہیں زندگی کی کشمکش میں کفن مہنگا نہ ہو جائے۔ نہایت ہی قابل احترام مزدور ساتھیوں، میرے دوستو، سب تو پہلے کیونکہ آج میرا دل کرے دا پہ کہ میں اپنی مادری زبان ہے تساں نال گال کراں۔ دوستو، سب تو پہلے میں اپنے دوست FFC دے جو مزدوراں نے آج جوش اور جذبے دے نال شرکت کی تھی ہے، میں تہ دل دے نال ہونا دا مشکور ہاں اور امید کریں دا کہ آنے والے وقت دے وچ جہی ٹائم اپنے حقوق واسطے کھڑے تھی سو سب تو اگو جڑیے FFC دے ورکرز اور فاطمہ فرٹیلائزر دے ورکرز حسین۔ دوستو، کیونکہ تمام دوستوں کو پتہ ہے کہ ایسا آج جدی شکاگو دے وچ جڑے مزدوراں نے اپنے حقوق دی جدوجہد کی تھی ہے انہاں کو خراج عقیدت پیش کرن واسطے جمع تھی راندوں تا ہوں کو جڑے مزدور انہاں اپنے حقوق واسطے آواز اٹھائی انہاں دے نال ظلم و ستم ہوئے انہاں برداشت کیتے، اسا انہاں مزدوراں کو خراج عقیدت پیش کریں دوں، خراج تحسین پیش کریں دوں۔ آج دا جڑا دور چلتا پہ، آج دا دور نہایت ہی خاص طور تے مزدور واسطے سنگین دور ہے۔ مہنگائی دا دور جڑا ہے خاص طور تے مزدور دے اتے زیادہ اثر انداز تھیندا پہ، ہوں دے نال کسان دے اتے اثر انداز تھیندا پہ۔ ایک گنو کے مہنگائی روز بروز اتے ویندی بھی ہے، جیڑے شرفا اسمبلی آپاں بھیجیں دوں، آپاں انہاں کو اگو کارتے بھیج دیں دوں، وہ سارے واسطے قانون نہیں بنے دے، وہ صرف اشرافیہ واسطے قانون بناون واسطے بیٹھے۔ آج تک اسمبلی دے وچ کوئی بھی اٹھی دے نہیں آکھیا کہ مزدور جہاں دے دم دے نال پاکستان دی اپنا ادارے چلتے پن، پاکستان دے فرٹیلائزر دے ادارے چلتے پن، پورا نظام مزدور چلیں دا پہ، پاکستان دا پورا نظام مزدور چلیں دا پہ، مگر افسوس کہ ہوں مزدور کو ہی حالت تک گھن کہ فاقے دنوں پتہ آگئے۔ مزدور بیچارہ پریشان ہے، تہی پریشانی دے عالم دے وچ مزدور کئی ٹائم بھی کٹھے تھی تے انشاءاللہ انقلاب گھنر دی صورت پیدا تھی کیے، مزدور اور کسان کٹھے تھی کریں اپنے حقوق دی جنگ لڑسن اور ان قریب ہوتی آگے۔ دوستو، جیڑے قانون پڑھنے دے بیٹھن، جیڑے اسمبلیاں دے بیٹھن، ایک چھوٹی جی کہاوت میرے ذہن نے جم دی بھی ہے کہ ایک بادشاہ ہے، وہ بادشاہ فوت تھی گیا، ہوں نے ایک پچھو جڑا اپنی رایا کو آٹھ کیا کہ بھئی یہ میں مر ونیا، کوئی بھی آوے پیا آتے میرے گھر تا جڑا محل ہے تالے کو ہاتھ لاوے جڑا کھول ونیا ہوں کو بادشاہ تے بلار بھی جو اوئے پہ ڈٹھولے دیکھ باندار علام دا پہ او پچھو اس بندے گروہ بھی کیڑے میں دے پیو تو باندار علام دسونے کے بھی بادشاہ مار گیا ساوے سوئے تالے کو ہاتھ لے سو کھول گیا دا سا بادشاہ پانوے سو باندار علام بھی نال توڑ گیا، وہ گیا وہاں تالے کو ہاتھ لا تو اس قدرت دے نالوں تالا کھول گیا تو باندار علام کو بادشاہ تے بلاری تو نے جنہوں باندار علام بھایا گیا، ہفتہ گزریا، 2 ہفتے گزرے، خوش آمدی نکل پہ ہوا کہ ونجو بھی مبارک دے ہوں بادشاہ کو، ونجن بادشاہ کو آنچہ مبارک دے ون بادشاہ کو پوچھن بابا سارے واسطے کوئی حکم تو بادشاہ باندار دے اشارہ کرے، رایا سمجھ جی، عوام سمجھ جی کہ باندار پال رہے اپاں، وہ بیچارے ونجن کوئی فروٹ چاہتی آوے، کوئی شے چاہتی آوے، باندار دے کو سٹی ونجے، مہینہ گزریا، 2 مہینے گزریا، یہ انقلاب آیا، مزدور اٹھے، غریب اٹھے کہ یار کوئی آرڈر کر تو بادشاہ صرف باندار دے واسطے بیٹھی، تو اٹھی کھڑا ہاتھ بات کھڑا ہوا کہ بھئی حکومت چلاونا میرا کام نہیں، میں آیا ہم اپنا باندار پالان، میرا باندار پال کے میں ویدہ پیا۔ دوستو، آج دے جڑے شرفا صاحب پہ سملیج بھیجیں دو نا صرف اپنا باندار پالانم دین، انہاں کو عوام دے نال کوئی غرض نہیں، انہاں کو مزدور دے نال کوئی غرض نہیں، انہاں کو کسان دے نال کوئی غرض نہیں۔ تو دوستو، ہون اساں کو چاہیے کہ اساں باندار جڑا ہوں دے رسیاں کاپڑیوں، اپنے حقوق دی جدوجہد کروں، اپنے حقوق واسطے کھڑے تھی تے اپنی جنگ لڑوں تاکہ اساں اپنے بالے دا مستقبل بناؤں۔ دوستو، اے لوگ یہ سمجھ دیں کہ مزدور دے بالن جڑے وہ صرف ان پڑھی رہیں، تو یہ گال سمجھ گرو کہ جڑا ان پڑھے وہ ملک دا خیر کھائے،
तुसा देख गिनो अगर जदू में मुल्क को नुकसान दिते पढ़े लिखे दिते असम्बली दे पढ़े लिखे बैठे जो मुल्क की तबाही कर दी ने मजदूर गरीब है और अपने इदारे की खिदमत करेंदा पे इदारे को मुनाफा बख्श बनेदा पे ताकि इदारा जड़ा टैक्स देवे ते सारी रियासत चले पढ़े लिखे जेड़े वो बैठे ना सा अपना होश संभालिया से ते एक गाल सुन देम दूं कि सारे मुल्क की मईशत खत्म है सारा मुल्क जड़ा बह गए वाला ते बंदे मईशत किवें ठीक थी से जदू तुसा बड़े अशराफिया जड़ा टैक्स ना दे सो सिर्फ मजदूर और किसान और गरीब कोई लुटे सो तो कितने तक मजदूर बेचारा जड़ा टैक्स देते मुल्क बचे से तो ये मईशत जड़ी है हूँ टाइम ठीक थी से कि जेड़े टाइम मजदूर है गरीब है जड़ा तलवा तबका है ये उत्ते उसे अपनी मेहनत के नाल मुल्क की मईशत ठीक करे से ये जड़ा अशराफिया बैठी है मुल्क कदों ही ठीक ना करे से तो दोस्तों मैं तमाम दोस्तों का बेहद मशहूर हाँ कि अज दे ही यौम मई के सिलसिले दे विच सारे दोस्त आयो शुक्रिया आखिर दे विच उठो मेरी दुनिया के गरीबों को जगा दो उठो मेरी दुनिया के गरीबों को जगा दो काखे उमरा के दर्रो दीवार हिला दो गरमाओ गुलामों का लहू सोजे यकीन से उस कंज माया को शाही से लड़ा दो सुल्तानिये जमहूर का आता है जमाना जो नक्शे कोहन तुमको नजर आए मिटा दो जिस खेत से दहका को मुयस्सर ना हो रोजी उस खेत के हर खोशाए गंदम को जला दो।